کرتی لشک نہ مارے مطلب بیدگی ہو جاوے تابائے دا حسن شہیدہ جو بھی جال نہ جلی جاوے آدم دا سونا ماہی سنو کدرے نظر نیا توبہ ایڈا حسن ماہی کوئی جنہی چال نہ چلی جاوے آدم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے وہ بھی دن آئے ہر ویلے جمال ویکھن والے بلال مدینہ چھڑیا تے ملک شام پر تو رکھے صحابہ رستہ رکیا کیا بلال ساتھ مدینہ چھڑ کے نہیں جاڑ دینا تے حضرت بلال حبشی فرماتے نے لوگوں مجرہ نہ روکے جے میں نو مدینہ دیا گلیاں سجیاں لگ دیا نے سیدنا صدیق اکبر نے راہ روکیا تے بلال ہاتھ جوڑ کے کی سونے آجے اپنے لئے خریدے آئی تے میں نہیں جاتا تے جے یار لئے خریدے آجے تے آج میرا راہ نہ روکے آجے سیدنا صدیق اکبر نے رستہ چھوڑیا بلال حبشی روڈ دے مدینہ تو یہ بات چھوڑ کے جا رہے تھوڑے جے مدینہ دی جو نکلے تے بلال ملک مدینہ میں بیٹھیا مدینہ دیا او کھجورہ دے درخت نظر ہی آئے بلال تو تھاڑا مار کے رو پہ چیخنا مار کے رو پہ کہ خواجہ غلام فریدی زبان سے بول کے آخر ہیں آپ فرماتے ہیں اچھی عالمیاں لال کھجورہ پد جلا دے سارے جس نمنال پریدیاں ساؤں سکھایا دم نظر نیا گلیاں ساپوں سمجھد سیون ساتوں بیڑا کھامن آوے غلام فریدہ اٹھے کی بشرنا اٹھے یار نظر نہ آوے حضرت بلال مدینہ چھڑیا مجھے شام ڈیرے لال 6 مہینے کے شام روبے آن گزر گئی ایک دن ادھی رات لے اکھ لگ گئی کملی والے بلال کے خواب سے آئے حضرت بلال نے قدمانوں جب مار لے آئے نبی کریم نے فرمایا بلال میرے ناراض ہیں عرض کی تھی کملی والے میرے غلامہ کبھی غلام فرمایا میرا مدینہ کیوں چھڑے آئی عرض کی تھی کملی والے تسی نظری نہیں ہوگے میرا مدینہ دل نہیں لگتا نبی کریم نے سینے نہ لگایا فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ میرا تینا دل نجیب امبر رائی ادھی رات ملے بلال دی اکھ کھل گئی یہ سپنے اندر میرا ماہی ملے تے میں کل وچ پالیاں دردی ماری اکھ نہ کھولا کتے فیر بچھڑنا جانا ادھی رات ویلے بلال روتے مدینے والے آ رہے اردے کردے قبلی والے آ تیرا بلال پہ آیا بائی آؤ کے مدینہ دیا دیواران چاہ دینے نکے نکے بچے میں سینے لگا کے رو دینے فرما دینے بچے اپنی عظمت باری جاما انہا حبا مچ سالے دے کتھے میرا مہی سالے دارے آئے پورے پورے مچ دے نبی دے ادار آئے کدے سن کری جی جا دینے کدے سن کری جی جا دینے اب کردے کملی والے آئے سنے آ تیرا بلال آئی
مسجد نبی چ کوہراؤں مچ گیا مدینہ دیاں گلیاں چ رولے پا گئے اج سونے دا بلال آیا ہے حضرت بلال نے نبی دی قبر نو کلہا ماریا اد کدے اٹھ سونے تیرا بلال آیا صحابہ نو نبی دا زمانہ یاد آیا صحابہ نے فرمایا بلال او اذان سنا دے جڑی نبی نو سنا دا رہا ہے بلال رو کے فرمان لگے صحابہ اگے اذان پڑھ رہا اذان والا ویکھ رہا مینوں سونا بھی کھا دیو اذان پڑھ دیا حضرت امام حسن حسین فرمان لگے چچا بلال وہ اذان سنا دے جڑی نانے نو سنا دا رہا بلال نے نبی دے بیٹیاں نو سینے نال لگایا حضرت بلال نے نبی دے منبر دے سامنے اذان شروع کر دی صحابہ دیاں چیخاں نکل گئیاں بلال اذان پڑھی جا رہے مدینہ دیاں گلیاں چ کوہراؤں مچ گئے اج نبی دا بلال آیا ہے نوجواناں میں بھی کعبہ پڑھیا ہے کباریاں پردہ دار بچیاں روگیاں مدینے دیاں گلیاں چ آ گئیاں ماما دودھ پلا دے بچیاں نوں سٹ کے زار پئیاں نکے نکے بچے مدینے دیاں گلیاں چ روندے ہیں بچے رو کے کہندے اماں بلال آ گیا ہے نبی کدوں ہویا بچے بھی روتے ماما بھی روتی آل حضرت بلال اذان پڑھی جا رہے آپ نے پڑھے اشہد ان محمد رسول اللہ جملی والے دے نام دے چیخاں بلندے آ گئیاں حضرت بلال نے اکھیاں کھولیاں نبی دا منبر ویکھیا جڑے ویلے آقا دا منبر خالی نظر آیا حضرت بلال چیخ مار کے بے ہوش ہو گئے دن دن کے بعد ہوش آیا اپنی سواری سے بہن کے ملک شام تر پہ تے مڑ کے فرما دینے ہجر تیرا پانی منگے میں کھونے نہ دے تیرا جی کر جائے کول بٹھا کے درد پرانے چھیڑا جڑے یار دا جمال دیکھن والے او مڑ کسی ہور نو مصطفیٰ علیہ السلام دا جمال دیکھ دو تو جوانوں آخر تے دعا کرنا میں فرمائشہ پڑھیا سن بھائی ارشد کمبو صاحب باقی ادھار ہے ہون میں تھک گئے یا صبح جمعہ پڑھانے سفر بھی کافی طویل ہے باقی انشاءاللہ پھر کدے حاضر ہوا گے اس تو اگلے عنوان تے ایتھوں گل شروع کر لواں گے اللہ تعالیٰ دی بارگاہ جو دعا اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے باریاں دی محفل دے اللہ اس سارے اقتدام اسرام قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین